حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے, بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے. اے میرا مسلک منہج دعوت ہے, اے مسلک اہل حدیث دا پیغام ہے. نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا, میں تیرے امام دا قول کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے میرے عمر دی قیاس رائے نہیں چل سکدی, میں تیری قیاس رائے کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے میرے عمر دا فتویٰ نہیں چل سکدا, میں تیرے مولوی دا فتویٰ کیویں چلن دیاں؟ جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قول قیاس رائے فتوے سارا کچھ ٹھکرا دیتا جائے گا, محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا. کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا